انجام تے پچھایا وے جڑا غیر قانون ہے غیر قانونی ہے سمجھ دے بات ہے بالکل اے صاف ہی سمجھ دے ظاہر کر قانون دے مطابق قانون دے مطابق کر کے دکھا تے دوسری گل اے بلا اے جڑا صاحب کو تواڈے تے بھروسہ ہے قانون دے مطابق کر کے دکھا گے ایویں پھر ایویں جڑا آ چکا اللہ السلام خادم خان اڑکال کرو سی السلام ادا تیری آواز اوپن روڈ دے اوتے ہیں سودر تیرے اسا سارے تیرے برا کھنے ہیں سن دے کھڑے ادا روڈ دے بارے کیا حکم ہے تیرا ادا روڈ دے بارے کیا حکم ہے ادے تیرے اسا سارے کھڑے ہیں ایتھے اچھا السلام علیکم یار چپ ہے مجرم ہے خیر نہیں ماری بالکل ایک منٹ نہ کرو ہاتھوں سے بھاگنے احساس کرن سارے بھی سارے بچے خیر بالی تباہی ہے اے پولیس والے روڈ دے اوتے کھڑے ہاں جائیں ویلے تے کو فیر لگے اے اوتے کھڑے ہاں تے روڈ دے پہلے تیرے پتر کو لگے اچھا رفیق